یہ کو کم رکھا ہے بڑے ساتھی میرے تو ناراض ہو ابو ابو آپ آؤ نواز چھوٹے بچے کو نہ بہو بیٹا بڑے ساتھی آگے بڑھے بڑھے آگے میں تو پریشان تھی کہ میں ناراض ہی کی گالے خیر ہوئے بڑے ابو ہو گئے تھوڑی تکلیف کرو پیچھے پیچھے کرو بچے نکلا کوئی ایک خالی آپ کو کرو بڑے ساتھی بچی ناظر قرآن پاک پڑھے الحمد لله الذي لم يتخذ ولدا والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه الذين أوفوا وحدا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وليس الذكر كالأنثى سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قابل عزت و احترام ذی قدر علماء کرام
ذی وقار سامعین، بزرگوں، بھائیوں، دوستوں، عزیز ساتھیوں اور انتہائی قابل احترام میری ماں اور بہنوں، فصیح اللسان فاضل نوجوان حضرت مولانا عامر حیات صاحب دامت فیوزہم العالیہ قرآن و سنت دے جرے موتی پیش فرما گئے۔ اللہ کریم انہاں دے علم وچ، عمل وچ، حسن بیان وچ، جوانی وچ، تقوی وچ مزید ترقیاں اور برکتاں نصیب فرماوے۔ جیری ساری عزیز بیٹی نے قرآن مجید مکمل کیتا ہے، میں خلوص دل نال اپنی اس عزیزہ نو، اس دے والدین نو، استاذ محترم نو مبارکباد پیش کرے نا اور دعا گوہاں کہ اللہ کریم ساری اس عزیزہ دا عمل اس واسطے، والدین واسطے، استادہ واسطے بخشش اور نجات دا ذریعہ بناوے۔ قرآن مجید دے اندر اللہ کریم نے 4 طریقہ نال مسئلہ سمجھایا ہے۔ یا تو اللہ کریم نے مسئلہ سمجھایا ہے دلیلہ بیان کر کے، ایک دعویٰ پیش کیتا اور دعویٰ منواون واسطے دلیل دیتی۔ میں دعویٰ کراں بھئی اس چادر دا مالک میں ہاں، اور دکاندار دی رسید پیش کراں اے مول گھنن دی رسید ہے، اس نو سلے دن دلیل۔ دوسرا طریقہ یہ ہے کہ اللہ کریم نے مسئلہ سمجھایا ہے قسمہ چاہ کے، والعصر میں اللہ کو زمانے دی قسم ہے، زمانہ گواہ ہے کہ سارے انسان نقصان ہی چن، نقصان تو او بندہ بخشی جہاں عقیدہ بھی ٹھیک ہویا، عمل بھی ٹھیک ہویا، ایک دوجے کو حق دی تاکید بھی کریندا رہیا، مصیبت آئیاں تا صبر تو بھی کم کھندا رہیا۔ تیسرا طریقہ ہے قرآن پاک کی مسئلہ سمجھاون دا، اللہ مثالاں بیان فرمائندا ہے۔ سورۃ الحج چلا نے مکھی دی مثال بیان کیتی ہے، سورۃ العنکبوت چلا ڈامر دی مثال بیان کیتی ہے، کتھائیں پانی دی مثال بیان کیتی ہے، بھا دی مثال بیان کیتی ہے۔ تے چوتھا طریقہ یہ ہے کہ اللہ قصے بیان کر کے مسئلہ سمجھے دے۔ میں بھی آج مستورات نو سامنے رکھ کے ایک قصہ بیان کرنا ہے جہاں تعلق ہے پچھلی امتاں دی ایک عورت نال، اور اللہ نے کسے کنہ دے چسکے واسطے بیان نہیں کیتے۔ ہون تا موبائل دا دور ہے، لوگوں کو ٹائم ہی نہیں، ہر وقت فیس بک، ہر وقت ڈرامے، ہر وقت گانے، نوجوان اس سے مصروف ہیں۔ پرانے سارے جڑے بزرگ ہن رات دے ٹائم چوکاں تے بیٹھا ایک دوجے نو قصے سنائے ٹائم پاس کرن واسطے۔ قرآن پاک کی اللہ قصے ٹائم پاس کرن واسطے بیان نہیں کیتے۔ اللہ فرمایا میں کو اللہ ہون دی قسم لقد کان فی قصصہم عبرۃ لأولی الالباب، میں اللہ عقل مند لوگاں واسطے انہاں قصہ دے اندر بڑا سبق رکھا ہے۔ ہن ایک دیندار عورت دا قصہ ہی سنو تے وچوں سبق کرے مل دن او سبق بھی سنو۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، اذ قالت عمران رب انی نذرت لک۔ آیت نمبر 35 زیارت کرنی ہے۔ سورت آل عمران 3 پارا،
اس دنیا وچ ترے چیزاں ایسیاں ہی نہ اکھیاں نال زیارت کرنا بھی ثواب ہے۔ بیت اللہ شریف دی اکھیاں نال زیارت کرنا بھی عبادت، اپنے والدین کو عزت ادب تے احترام دی نظر نال دیکھنا بھی ثواب۔ تے نمبر 3 اللہ کریم دے قرآن پاک دی اپنی اکھیاں نال زیارت کرنا بھی عبادت تے ثواب۔ یہ زیارت کرو تاکہ ثواب ہوئے۔ فرمایا اذ قالت امرأۃ عمران، حضرت عمران دی گھر والی آکھن لگی۔ ہن اللہ کریم نے اس مقام تے خامد دا نام ذکر کیتا ہے حضرت عمران، لیکن حضرت عمران دی گھر والی دا نام کیا ہے؟ اللہ گھر والی دا نام نہیں چاہیا قرآن پاک وچ۔ اگلا مسئلہ ہو سننا ہے، قرآن پاک دے 30 سپارے 114 سورتاں، پورے قرآن پاک دی تلاوت کرو کہ عورت دا نام تنوں قرآن ہی نہیں ملنا سوائے حضرت مریم دے۔ حضرت مریم دے نام تے قرآن پاک دی سورت بھی ہے سورت مریم۔ حضرت مریم تو علاوہ پورے قرآن دے 30 سپارہ وچ کہ عورت دا نام ذکر نہیں۔ تے حضرت مریم دا اللہ نے قرآن پاک وچ نہ چاہے عیسائیاں نو مسئلہ سمجھاون واسطے۔ اے میرے سامنے لاواں پارا سورت دا نام سورت التوبہ۔ فرمایا وقالت النصارى المسیح ابن اللہ، آیت نمبر 3 ہے سورت التوبہ 9واں پارا۔ عیسائی آکھن لگے حضرت عیسیٰ علیہ السلام اللہ دا پترے، حالانکہ اللہ کریم والدین تو بھی پاک تے اللہ اولاد تو بھی پاک۔ لم یلد ولم یولد، اللہ دی والدہ بھی کوئی نہیں، والد بھی کوئی نہیں، دھی بھی کوئی نہیں تے پتر بھی کوئی نہیں۔ جس ویلے عیسائیاں کھڑ لگے حضرت عیسیٰ علیہ السلام اللہ دا پتر ہے، اگلی آیت اللہ فرمائے دے والمسیح ابن مریم، حضرت عیسیٰ علیہ السلام اللہ دا پتر نہیں، حضرت مریم دا بیٹا ہے۔ چونکہ اللہ نے عیسیٰ علیہ السلام اپنی قدرت نال بغیر والد پیدا کیتا ہی صرف والدہ وچوں، اس واسطے اللہ کریم نے نہ بھی حضرت عیسیٰ علیہ السلام دی والدہ بی بی مریم دا چاہے قرآن پاک وچ۔ اگر حضرت عیسیٰ علیہ السلام دا والد ہوندا نہ والد نہ قرآن پاک چاویا۔ 3 پارا سورت دا نام سورت آل عمران۔ فرمایا ان مثل عیسیٰ عند اللہ کمثل آدم، آیت نمبر 59 سورت آل عمران 3 پارا۔ یہودیاں کھڑ لگے حضرت مریم دا کردار ٹھیک نہیں، بغیر خامد دے کیویں پتر جم پیے۔ اللہ قرآن پاک کی یہودیاں نو جواب دیتا ہے خبردار بی بی مریم دے الزام نہیں لاونا۔ حضرت عیسیٰ علیہ السلام نے مثال آدم علیہ السلام آلیے، میں اللہ عیسیٰ علیہ السلام نو پیدا کیتا ہے جدی امت ہے، میں اللہ تاؤ قادران، میں اللہ آدم علیہ السلام کو پیدا کیتا ہے جدا ابا ہی کوئی نہیں تے اما ہی کوئی نہیں۔ جے کر میں اللہ اپنی قدرت کاملہ نال بغیر والد والدہ دے آدم علیہ السلام نو پیدا کر سکدا تو صرف والدہ وچوں اپنی قدرت نال عیسیٰ علیہ السلام نو بھی پیدا کر سکدا۔ کیرا مسئلہ یاد رکھنا ہے تسا دوستاں تے ساڈیاں ماما بھیڑاں؟ ہاں ناچ میں کو اچھا جواب دی وے تاں میں تواڈے واسطے دعا منگساں۔
حضرت مریم تو علاوہ قرآن پاک دے 30 سپارج کے عورت دا نام ہے تے حضرت مریم دا نام کیوں ہے؟ عیسائیاں نو مسئلہ سمجھاون واسطے. عیسیٰ علیہ السلام بھی مریم دا پتر ہے. اللہ کریم نے مسئلہ سمجھا چھوڑے جی میں عورت دے جسم دا پردہ ہے، جی میں عورت دے آواز دا پردہ ہے، جی میں عورت دے نام دا بھی پردہ ہے. جتنے تھوڑی کوئی سخت مجبوری نہ ہوئے عورت دے نام دا پتہ بھی پرے بندے نو نہیں چلنا چاہیے. نکاح نامہ مجبوری نہ لکھنا پڑتا ہے. خدا نہ خواستہ طلاق نامہ لکھنا پہ گیا ہے، طلاق نامہ مجبوری. کوئی زمین دا انتقال ہے، رجسٹری ہے، عورت دے نام تا نہ لکھنا مجبوری. جتنے توڑی کوئی مجبوری نہ ہوئے عورت دے نام دا پتہ بھی غیر محرم بندے کو نہیں چلنا چاہیے. دوسرا مسئلہ عورت دے نام دا بھی پردہ ہے، عورت دی آواز دا بھی پردہ ہے. فرمایا والا یضربن بارجلہن لیعلم ما یخفین من زینتہن. اے آیت نمبر 31 سورۃ النور 18واں پارہ. مسلمان بی بی مسلمان مائی اپنے ویڑے تے 4 دیواری دے اندر ٹردی ودیے، بوکھر دیونی ہے، بہاری دیونی ہے، کھانا پکاونا ہے، گھر دا کم کار کرنا ہے. اللہ فرمائے دے خبردار مسلمان بی بی اپنی 4 دیواری دے اندر ٹردے ویلے زور نال زمین تے پیر نہ رکھے. متا تے پیر دے اندر زیور پایا ہویا ہوئے تے زیور دی آواز گھر دی 4 دیواری تو باہر پرایا بندہ نہ سن گھنے. عورت دے پیر والے زیور دی آواز دا پڑتا ہے. ایک قرآن دی آیت ہے. عورت حج تے میں دی پئی عمرے واسطے، مرد نے اچھی آواز آلہ کھڑاؤں دے لبیک اللہم لبیک. عورت حج تے عمرے تے میں دی پئیے اچھی آواز نال لبیک کھڑ دی اجازت نہیں. اچھی آواز نال عورت لبیک آکھے حج تے عمرے تے میں دے ویلے ثواب نہیں، گناہ لکھا ویسی. نماز پڑھ دی پئی عورت گھر مسئلہ خیال نال سنن ساڈی ماواں بھیڑاں. نماز پڑھ دی پئی گھر میں مثال دینا، فجر دی نماز تے عورت نے نماز وچ زور نال قرآن پاک چا پڑھے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین. تے عورت دی نماز علی تلاوت دی آواز گھر تو بیر کے پرے بندے سن گھتی ہیں، عورت دی نماز ٹوٹ گئی ہے. اذان دا ٹائم تھی ونجے عورت نو اذان پڑھن دی اجازت نہیں. آپ صلی اللہ علیہ وسلم فرمائے التسبیح للرجال والتسبیح للنساء رواہ البخاری او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. امام صاحب نماز پڑھے دے ویلے نماز بھول گئے. انسان جو ہویا بندہ بھول بھی سکتا ہے. آپ نے فرمایا جرے جماعت پیچھو مرد کھلوتے مردہ نے اچھی آواز نہ کھڑے سبحان اللہ، تاکہ امام صاحب سبحان اللہ دی آواز سن کے سمجھ گھنے میں نماز بھلدا پیاں. تے مردہ نو خیال نہیں ریا امام صاحب بھل دے پین. نماز دے اندر آخر وچ جڑی عورتاں کھلوتیاں عورتاں نے اچھی آواز نال سبحان اللہ نہیں آکھنا. والتسبیح عورت ہاتھ دے اتے ہاتھ مارے، ہاتھ دے اتے ہاتھ مارے
تاکہ ہتھاں دی عوام نال امام سمجھ گھنے میں بھلا کھلوتا عورت نو امام نو یاد دہانی کرون واسطے اچھی آواز نال سبحان اللہ بھی آکھن دی اجازت نہیں. ہن غور کرے جرا مسئلہ سناونا میری اگلیاں دیکھنی دوستاں. زور نال اپنی چار دیواری تے ویڑے وچ قدم زمین تے رکھن دی اجازت نہیں. اچھی آواز نال عورت نو لبیک آکھن دی اجازت نہیں. اچھی آواز نال عورت نو نماز وچ قرآن پاک دی تلاوت کرن دی اجازت نہیں. اچھی آواز نال عورت نو سبحان اللہ آکھن دی اجازت نہیں. اذان پڑھن دی اجازت نہیں. تے شادیاں تے ڈانس کر کے پورے محلے نو گانے گا کے آواز سناون دی کیویں اجازت مل گئی ہے؟ اچھی آواز نال قرآن نہیں پڑھ سکتی. تے ربیع الاول دے مہینے وچ میلاد دی محفلاں وچ نعتاں پڑھ کے اپنی آواز پورے علاقے نو سناون دی کیویں اجازت ہے؟ انصاف کرے انصاف. 22 سپارہ سورت دا نام سورت الاحزاب. فرمایا فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا. آیت نمبر 32 پہلا صفحہ ہے. انگلی میں رکھی ہوئی ہے. گھر دے اندر زنانیاں کلیاں ہی مرد کوئی نہیں. دکان تے گئے, زمینہ تے گئے, ملازمت تے گئے, ڈیوٹی تے گئے ہوئے, دروازے تے کوئی غیر محرم پرایا بندہ آ گیا ہے. ابے نو ملنا چاہتا ہے, پھرا نال ملاقات کرنی ہے. اللہ فرمائے دے خبردار مسلمان بی بی فلا تخضعن بالقول. دروازے تے آون والے پرائے بندے نال نرم نرم لہجے نال گل نہ کرے. سخت لہجے نال جواب لے, بھائی دروازے تے نہ کھلو, چلا وان, ابا گھر کو نہیں بیٹھا, دروازے تے نہیں کھلو منا. سخت لہجے نال جواب لے. قرآن دی آیت ہے. نرم لہجے نال دروازے تے آون والے بندے نال گل نہ کرے. فیطمع الذی فی قلبہ مرض. اگر تے دروازے تے آون والے پرائے بندے نال میٹھے میٹھے لہجے نال گل کیتی, ماتاں بندے دے دل وچ تیرے بارے برا خیال پیدا نہ تھی ونجے. وَقُلْنَا قَوْلًا مَعْرُوفًا. دروازے تے آون والے پرائے بندے نال لمبی گل بھی نہ کرے. اگر تے لمبے حال وال چھیڑ دیتے متا محلے والا نو شک نہ پے ونجے اے پرایا بندہ اتنی دیر دا کیوں اس بوئے تے کھلوتا ہویا ہے. شریعت دا مسئلہ ہے, شک کا لجھا تو بچو. ہن تو کو حدیث پاک سناوا بس سبق دیا نا. آپ صلی اللہ علیہ وسلم رمضان شریف دا مہینہ آئی, اعتکاف بیٹھے مسجد نبوی شریف وچ. ادھی رات دا ٹائم آئی, آپ صلی اللہ علیہ وسلم دی گھر والی حضرت بی بی صفیہ رضی اللہ تعالیٰ عنہا مسجد اندر آ گئی. نال حجرہ آئی, کوئی گل کرنی آس. جر ویلے آپ صلی اللہ علیہ وسلم دی گھر والی آپ نال گل کرن واسطے مسجد نبوی شریف دے اندر آئی. آپ گل بات کرے دے ہوئے اپنی گھر والی دے نال ٹر پے. مسجد صحن دے اندر کھلو کے اپنی گھر والی نال گل بات کرے دے کھلوتے نال رستہ آئی. دو صحابی میں دے پیان ادھی رات دا ٹائم انہاں ویکھا جو اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم
مسجد نبی شریف وچ کہ عورت نال گلاں کرے دے کھلوتے نوں انہوں صحابی تیز تیز قدم نال ٹر پے ترکھے ترکھے انہاں قدم چے آپ صلی اللہ علیہ وسلم نے ویکھن تو بعد فرمایا الا رسلکما اگو تے نہ ونے ایتھائیں کھلو ونجو دوئے کھلو گئے میرے لکھا ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا سانو گال بات کریں دا وے کے ترکھے قدمہ نال ونجن والے ہو اے جیری عورت نال میں مسجد نبی شریف وچ گال بات کریں دا کھلوتا میری اپنی گھر والی ہے روحیں صحابی حیران تھی گئے حضرت اے تو سب کیوں سانو رسایا ہے میری اپنی بیوی ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ان الشیطان یجری من الانسان مجرى الدم اسے موقع دے حضور صحیح فرمایا شیطان بندے ایویں ٹر دے جویں بندے دا خون ٹردا ہوندا ہے میں کہ متا تواڈے دل وچ خیال آ ونجے آمنہ دلال صلی اللہ علیہ وسلم پتہ نہیں کہ عورت نال گل نہ کرے دے کھلوتے ہن ساری شریعت دا مسئلہ ہے گل تو میں تانوں دسیے جو شک والی جھا تو ہی بچنا چاہیے ہن ساری ماواں بھیڑاں ویندیاں دکاناں تے سودے گھنن دکانداراں نال گپاں شروع ہوئی ایندی کیویں گنجائش شریعت وچ اصل رولا ہے کہ مرد جیرا کپڑا مل گھنایا ہے جتی گھنائی کو پسند نہیں آنی میں تو آپ ایسا ہوں بغیر شرعی مجبوری دے بیماری ہے علاج کراؤنا ہے خوشی غمی تے بجنے تو مجبوری ہے بغیر مجبوری دے عورت دا گھر تو بغیر قدم رکھنا جائز نہیں رک سکتے بجنا ہے بیماری ہے تکلیف ہے ہسپتال بجنا ہے ڈاکٹر نو ملنا ہے تو مجبوری ہے یہ جنیاں بازار میں پھردیاں ودیاں بھر کے لہا کے انہاں دی کیڑی مجبوری ہے یہ تواڈی میری کمزوری ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا لا يدخل الجنہ او بندہ جنت دے اندر داخل نہ تھی سی اللہ دے محبوب کون فرمایا دیوس صحابہ پوچھا دیوس کون ہے جرے بندے نے جنت نہیں منجنا آپ نے فرمایا جرے بندے نو اپنی عزت غیرت نہیں آندی میری دھی بھیڑ کیرے پاسے گئی ہے کیرے پاسوں آندی پئیے میری دھی بھیڑ کے دے نال گلاں کرے دی پئیے کے دے نال نہیں میرے گھر کون ادا پی ہے کون ادا پی ہے جرے بندے نو اپنی عزت غیرت نہیں آدھی آمنہ دلال فرمائے وہ بندے جنت داخل نہیں تھی سگڑا ہم دو مسئلے ہو گئے ہم تیسرا شروع کرے نا عورت دے نا دا بھی پردے عورت دی آواز دا بھی پردے تے نمبر 3 عورت دے جسم دا ہی پردے قال النبی صلی اللہ علیہ وسلم ربا قاسیان آریان مائلان ممیلات اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم فرمائے کو ویلا سی میری امت میری امت دی بے شمار زنانیاں بہت ساری عورتاں کپڑے پا کے بھی بے لباس ہو سن کپڑے پاتے ہوئے لیکن بے لباس کیا مطلب اتنے باری کپڑے انہاں پاونے پورا جسم وچوں نظر آسی اتنے تنگ کپڑے انہاں پاونے پورا جسم وچوں ظاہر تھی سی باری کپڑے پا کے جسم بھی کھامنا تنگ کپڑے پا کے اپنا جسم بھی کھامنا یہ کوئی معمولی گناہ تا نہیں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم فرمائے لا یجدن ریحہا وَإِنَّ ریحہا لَيُوجَدُ مِن مَسِیرَتِ قَضَا وَقَضَا
او کما کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم باریک کپڑے پا کے جسم دکھاون والیاں تنگ کپڑے پا کے جسم دکھاون والیاں عورتاں 500 سال پرو آمن والی جنت دی خوشبو تو بھی محروم راسن. یہ ہن خالی زنانیاں واسطے مسئلہ ہے. تاری میری کوئی غلطی تے قصور نہیں جو اسا آپ بری کپڑے ملک ہنانے بازاروں تے گھر کی دینے جو اے سی تے اے پا. عورت اگر برابر دی گناہگار ہے اسا بھی برابر دے گناہگار ہے. ساتھی میرے لکھے ہوں میں مسئلہ سمجھاواں. اے دوپٹہ ہے بوچھڑا ہے. آپ صلی اللہ علیہ وسلم دی پہلی گھر والی حضرت خدیجہ رضی اللہ عنہا عرض کی دی حضرت جیرے ویلے توانے کل جبرائیل فرشتہ وے تو سب میں نو ضرور اطلاع دیونی ہے. ایک دیوان رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم فرمایا بی بی خدیجہ رضی اللہ تعالیٰ اے میرے کل جبریل آیا کھلوتائی. ہن حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ تو جبریل نظر نہیں آگا. جیرے ویلے آپ نے فرمایا جبریل آیا کھلوتے حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عرض کی تھی حضرت تو سا میری جھولی ویچ سر مبارک رکھو تے لیٹ ونیو. آپ نے بی بی خدیجہ رضی اللہ تعالیٰ دی جھولی ویچ سر مبارک رکھے چاہ تے لیٹ پین. حضرت خدیجہ نے اپنے سر تو پوچھنا لہا چھوڑے. سر دے وال نظر آون لگین. عرض کرن لگیاں حضرت میں سر تو پوچھنا لہا چھوڑے سر دے وال نظر آدے پین. ہن جبرائیل فرشتہ کھلوتے یا چلا گیا. آپ صلی اللہ علیہ وسلم فرمائے جبرائیل تا چلا گیا. اچھا میں ود سر کجے نہیں ہوں. ود سر کجے نہیں. حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ سر چکجے وال لکا چھوڑن. حضرت ہن میں سر دے وال لکا چھوڑن. جبریل آئے یا نہیں آیا؟ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جبریل فرشتہ واپس آ گئے. حضرت بی بی خدیجہ کھڑ لگی واقعی جبریل فرشتہ آئی. اگر شیطان ہوگا تو کھلوتا رویا کیونکہ جر ویلے عورت دے سر تو پٹا لہ ونجے اتا رحمت فرشتے نہیں کھلوندے ہوندے. ساریاں ماما بھیڑا دے سر تو بوچھن لہ گئے جسم تو بھر کے لہ گئے. سارے گھر اللہ دی رحمت کی میں آسی. حوالہ سنو فرمایا وَلْيَضْرِبْنَ بِخُمُرِهِنَّ عَلَىٰ جُيُوبِهِنَّ. یہ آیت نمبر 31 سورۃ النور 18واں پارہ. اپنی چار دیواری تے ویڑے وچ ابا ہے پھرا ہے چاچا تے ماما ہے. شریعت دے اندر ابے تو کوئی پردہ نہیں, پتر تو پردہ نہیں, پھرا تو پردہ نہیں, چاچے تے مامے تو پردہ نہیں. یہ تو محرمین انہاں نال شریعت جی نکاح نہیں ہو سکتا. اپنے بیڑے تے چار دیواری وچ محرم بندے ہن جنہاں تو پردہ نہیں. اللہ فرمائے مسلمان بی بی مسلمان مائی اپنے بیڑے تے چار دیواری وچ چاچا ہے ماما ہے ابا ہے پھرا ہے پتر ہے. جرلے گھر دی چار دیواری وچ اے بندے ہومن جنہاں تو تیرا پردہ نہیں لیکن اتنا خیال کرے وَلْيَضْرِبْنَ بِخُمُرِهِنَّ عَلَىٰ جُيُوبِهِنَّ. انہاں بندہ دے سامنے بھی اپنے تو پٹے دے پوچھن نال سینے نو کج کے رکھ. یہ قرآن دی آیات ہے. بھرا ہے چاچا ہے ماما ہے پتر ہے ابا ہے. ان میں مثال دینا اپنی چار دیواری انہاں دے سامنے دوپٹے نال سینہ کج کے رکھ. ساڈیاں ماواں بھیڑاں وینیاں لو کرن جس ویلے لو کرن گیا تو اپنے بوچھنے نو پچھو تے سٹا ایویں
سن دے بیٹھے جی جی لو تے گیا نا اے بوچھنی چلی تا اے ولیٹ کے پیچھو کن تے سٹا چا اللہ فرمے دے 4 دیواری سینہ کج کے رکھ انہاں دے سامنے جنہاں نال تیرا نکاح کونی تے پردہ کونی جنہاں تو باہر لو تے گئین تے بوچھنا ولیٹ کے کن تے سٹا چا لازا لازا اللہ کریم دی ناراضگیاں دی پئی ہے المیہ ہے کہ ایسا دین نہیں سکھا دین نہیں سمجھا قرآن نہیں سمجھا افسوس عورت نے ناخن پالش لئی ہوئی ہے وضو کرے وضو نہیں تھینا ناخن پالش لگی ہوئی ہے غسل کرے غسل نہیں تھینا ناخن پالش لاون والی زنانی دا جسم نہ پاکے قرآن پاک کو ہاتھ لاون دی اجازت نہیں جسم نہ پاکے زبانی قرآن پاک دی تلاوت دی اجازت نہیں ناخن پالش لاون والی دا جسم نہ پاکے نماز پڑھن دی اجازت نہیں ناخن پالش لگی ہوئی ہے موت آ گئی غسل دیتا گیا ہے جن ویلے زنانیاں اس نو غسل دیتے ان میت دا جسم پاک نہیں ہویا نہ پاک جسم دا جنازہ پڑھن دی بھی اجازت نہیں اور مسئلہ کتنا بڑا ہے تے اسا مجرم نے اسا ناخن پالے ملک ان کے گھر جنے جو ایلا عورت واسطے مسئلہ ہے ہتھاں تے مہندی لاوے ناخن تے مہندی لاوے پیراں تے مہندی لاوے لیکن جیرا مرد جیرا جوان خوبصورتی واسطے ہتھاں تے مہندی لاوے مرد تے اللہ دی لعنت نازل تھی دیے میں نہیں آکا حدیث سے لفظ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے جیرا مرد زنانیاں نال مشابہت کرے سی لعن اللہ اودے تے اللہ دی لعنت نازل تھی سی جوان بندے نے ہتھاں تے مہندی لئیے سڑپ تے خوبصورتی واسطے جتنے توڑی مہندی دا رنگ لاندھا نہیں جوان تے اللہ دی لعنت نازل تھی دی راسی ہتھاں نو کوئی تکلیف ہے پیراں نو کوئی تکلیف ہے ماہر ڈاکٹر آکھے حکیم آکھے جوان تو علاج واسطے مہندی لا وقت مہندی لاون دی گنجائش ہے شادیاں تے گبھرو میں مہندی لئی ودے تے اندے نال سوالے بھی مہندی لئی ودن اللہ دی لعنت نازل تھی دی پئی ہے شادی تھئی کھرج فساد شروع گانے بجانے تھی دے پین ڈھول ڈھمکے تھی دے پین نافرمانیاں تھی دیا پین شادی نمازاں نہیں پیاں پڑھینیاں مہندی لئی ودن سیرے بنی ودن ہندو آلے بس اللہ دی رحمت کی تو آسی اصلا شادی شروع اللہ دی نافرمانی تو کیتی آئی میرا خیال ہے بسلے کوڑے تھی گئے کاری سے پکھا گئے نراز تھی گئے توڑے مارکا مدت تو بعد مولی صاحبین تے ہوں کوڑے کوڑے مسئلے شروع کر دیتے نے میں توڑا ہمدرد ہاں میں توڑا بھرا ہاں میں توڑا خیر خواہ ہاں میں توڑا دشمن نہ عورت نام دا بھی پردہ عورت دی آواز دا بھی پردہ عورت دے جسم دا بھی پردہ بے پردہ نظر آئی کل جو چند بیبیاں اکبر زمین میں غیرت قومی سے گڑ گیا پوچھا وہ میں نے آپ کا پردہ تھا کیا ہوا کہنے لگی کہ عقل پہ مردوں کی پڑ گیا میں پوچھے بی بی تیرا پردہ کیوں نہیں آنکھڑ لگی میری ابے دے کر دے پردہ آگئی ہے میرے پھران تے میرے خامت یہ کر دے پردہ آگئی ہے اس واسطے میرا پردہ لہ گیا ہے میرے لکھے ساتھی حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے حجرے دے دروازے تھے انہاں دا چاچا آ گیا تے چاچا بھی او ہئی جڑا دودھ پیون دی نسبت نال چاچا ہئی حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ جیری اماں دا دودھ پیتا ہئی رضائی اماں دودھ پلاون والی اماں تے رضائی ابا وہ رضائی ابے دا بھائی آ گئے چاچا حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دا بوئے تھے میں ملاقات کرنی ہے
حضرت عائشہ رضی اللہ تعالیٰ فرماون لگیاں چاچا میں تینوں گھر نہ وڑنے دی، میرا تیرے تو پردہ ہے۔ حیران تھی گئی ہے، گھر نہ آوے، قدم نہ رکھے میرے گھر وچ، میرا پردہ تیرے تو۔ حیران تھی گئی رضائی چاچا تو چلا گیا۔ تھوڑی دیر بعد آپ صلی اللہ علیہ وسلم آ پہنچے۔ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ کی دی حضرت میرا چاچا آیا ہے جی اماں دا میں دودھ پیتے تے میرا دودھ پلاون والی اماں دا خامد میرا ابا او دا بھرا سکا آیا ہے میرا رضائی چاچا میرے نال ملاقات کرنا چاہتا ہے لیکن میں گھر نہیں وڑن دیتا، دروازے تو ٹور چھوڑم۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا نہ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہا جی میں سکے چاچے تو اوراں دا پردہ نہیں، دودھ پلاون والی اماں دی نسبت نال اس چاچے تو بھی کوئی پردہ نہیں، وہی تیرا چاچا ہے۔ لیکن جتنے تک آپ صلی اللہ علیہ وسلم مسئلہ نہیں سمجھایا، حضرت عائشہ نے رضائی چاچے نو گھر نہیں وڑن دیتا۔ سارے گھر مسیراں دا بھی ہے، ملویراں دا بھی ہے، پھپھیراں دا بھی ہے، پتریراں دا بھی ہے، دیر گھر وچ یہ 5 رشتے خطرناک ان 5 شریعت کی دیر تو پردہ ہے، شریعت کی پتریر تو پردہ ہے، شریعت کی مسیر تو پردہ ہے، شریعت کی پھپھیر تو پردہ ہے، شریعت کی ملویر تو عورت دا پردہ ہے۔ ہی گل میں کو رسو جاگ کے رسو سارے دوست کہ پرائے بندے نو اساں گھر وڑن دے دے ہاں نہ تا کرو، کہندی جرات ہے میرے گھر قدم رکھے پرایا بندہ، پرایا بندہ سارے گھر قدم رکھے سانو حیرت آونی ہے، تیری جرات کی میں تھئی ہے تو میرے گھر بنائے بغیر اجازت دے؟ خطرہ پرائے تو نہیں ہوندا، یہ جری گل پکائی ودے تو اپنے نا اپنے تو خطرہ ہے، پرایا تو کوئی خطرہ نہیں۔ خطرہ دیر تو ہے، خطرہ پھپھیر تو ہے، خطرہ مسیر تو ہے، خطرہ ملویر تو ہے، خطرہ مسیر تو ہے، خطرہ انہا رشتہ تو ہے جنہیں میں گاڑ کے سنائیں۔ مسئلے کوڑے تھی گئے میرے خیلے تو سنرا سی والا گئے۔ استاد جی سارا دعوت کھلا محول ہے، بڑے فخر نال سنے دن سن لوگ حضرت سارا بڑا تعلق کے فلانے نال سارے پردے ہی کون ہوں، واہ بھائی واہ یہ فخر کرنے دی گل ہے تو گناہ دی گل ہے۔ اور میں اپنی ماں بہنوں نو تلقین کرے نا اگر خامد آکھے اے میرا دوست اس تو پردہ نہ کرا، خبردار جتا شریعت کا مسئلہ آونجے اس وچ خامد دی گل بھی نہیں مننی، خامد دی گل او مننی ہے جی شریعت کے مطابق ہوئے۔ میں تیرے دوست کو پردہ کرے سا شریعت کے اندر محرم نہیں غیر محرم ہے، شریعت پردے دا حکم نہیں تھا۔ سارے جی پردے ہی کو نہیں جی سارا بڑا تعلق ہے گناہ دے کام دے ہوتے فخر۔ میں میاں علی پہلا نکاح پڑھاون لگا تھی گئے کو 34 سال 35، میں کھجی کون بچی دی طرفوں ایجاب قبول کروے سی، بچی کہنو اجازت دیتی ہے اکھے دم پھرا، میں تو حیران تھی گیا بھئی دم بھرا کیسے ہو رہی ہے، نہ قرآن پاکیج پڑھا سے نہ حدیث پاکیج پڑھا سے نہ فکر، میں پوچھا بھئی دم بھرا کیسے ہو رہی ہے، بھرا تا سنا سے پتریر مسیر ملویر پھپھیر تا سنے سے یہ دم بھرا کیسے، میں اللہ دے گھر جی بیٹھا ہوں قرآن میرے سامنے، میں حیران تھی گیا اکھے جی او اپنے خاندان ہی چنا کہ بندے کو اجازت نہیں چھوڑے دیئے کو واگ سنے دے واگ نہیں چھوڑے دیئے او اندہ دم بھرائے اور جی میں بھرا کپڑے شپڑے وانج رہنے بھیڑا کو تے بعد مٹھائیاں وانج رہتی آتے مبارکیاں تے گیا خوشی اے ایمیں ہے اس تو پردہ نہیں، میں کہ میں تو نکاح نہ پڑے دا، شریعت کے اندر کوئی دم بھرا دی گنجائش کو نہیں، بہت بڑا گناہ ہے۔ اس وجہ تو سارا اے مزاج ہے اگر بچی دا نکاح پڑھاونا ہے ابے نو اجازت لے وے، بھرا نو اجازت لے وے، چاچے نو اجازت لے وے، مامے نو اجازت لے وے، غیر محرم بندے نو دم بھرا بنا کے ساری زندگی دا گناہ۔ جیرے ویلے بچی کو اجازت گھرنی ہوئے میں ہمیشہ نکاح کے اندر محرم بندے بھیجے نہ ہونا جس دا پردہ نہ ہوئے بچی تو، بھرا ہے تو بھرا بنجو اجازت گھرنا ہو، چاچا ماما ہے تو سمجھو اجازت گھرنا ہو،
سن دے بیٹھے ہو مسئلہ پابندی کرنی ہے نشیاں دی ایک باری میاں علی میت دی تدفین کرن لگے دفن کرنا ہے تے کوئی نوجوان بھی جلاں تھے پے میں کہ کون ہو تساں بھائی کیوں قبر لاں تھے پے ہو کہ جی اساں دے پتریر ہے میں کہ ہٹ مان موت تو بعد پتریر عورت دی میت کو ہاتھ نہیں لا سکدا کہ میں جی مسیرا ہٹ مان ملویرا ہٹ مان پھپھیرا ہٹ مان ڈیرے ہٹ مان اگر عورت دی میت نو قبر ہی لہاونا ہے پتر لہاوے ابا لہاوے محرم بندہ لہاوے اسی شریعت تو پردہ نہیں جنہیں زندگی دے اندر غیر محرمین موت تو بعد بھی عورت واسطے غیر محرم ہے سنتے بیٹھے ہو مسئلہ بھرا لا سکنا ہاں بھرا یہ میں مثال دیتی ہے نا بھرا لہاوے میت نو اور یہ بھی مسئلہ سن کے ساری اماں بھیڑا فوتگی تھائی سارے بھرکے پا کے بھج گئی میت دے گھاری جی میں کو منہ تک بھی کھاوا اگر فوت تھی مڑا غیر محرم ہے موت تو بعد عورت واسطے غیر محرم میت دا منہ دیکھنا حرام ہے فوتگی تے ونجے افسوس کرے ارمان کرے تسلی دے وے میت دا منہ نہیں دیکھنا غیر محرم ہے تے مرد بھی مسئلہ سن گنو سارے دوست خاندان کوئی عورت فوت تھی گئی ہے غیر محرم ہے مرد نو دا منہ دیکھنا حرام ہے منہ دیکھن دی اجازت نہیں افسوس کرو تعزیت کرو ارمان کرو تسلی دو منہ نہیں دیکھنا منہ تا دیکھنا کہ بندہ غیر محرم نہ ہوئے محرم ہوئے فوت تھی منالا مسئلہ سن دے بیٹھے ہو اے ہکن کہ کئی بندے پوچھا دوجے کو اللہ دو کن کیوں بنائیں اگے ہکن نہیں چگل سنو دوجے جو کڑ چھوڑو اس واسطے نہیں اللہ کن بنائے یہ ہون کن نہیں چو مسئلہ سن کے تے دل دے اندر لہونا ہے حضرت دی منجی تیارے لوگ منجی جیسے چار پائی چامنا جیسے مسئلہ سن دے بیٹھے ہو عورت فوت تھی گئی ہے اندھی چار پائی چامنا جیسے ہر بندہ چاہ سکتا ہے سن دے بیٹھے ہو مسئلہ غلط ہے مولوی صاحب جو غیر محرم ہے مولوی صاحب کیوں کیا کھڑوتا ہے مسئلے سمجھ آدھے بیٹھے تسلی تھی گئی ہے نا چار پائی چاہ سکتے ہر بندہ مولوی صاحب نہ ونجے محرم بندے بھیجنے جنہاں دا پردہ کو نہیں بچی ہائے ہائے کیرے کیرے بندہ دکھتے درد دل سناوے تو آپ آؤ سبق تے ان ترے مسئلے یاد رکھنے نا عورت دے نا دا پردہ عورت دی آواز دا پردہ عورت دے جسم دا پردہ اگلا مسئلہ قال النبی صلی اللہ علیہ وسلم احتجبا منہ آپ صلی اللہ علیہ وسلم دی دو گھر والیاں نال بیٹھیاں ہوئیاں ہن نبینا صحابی عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ دا پیے آپ نے فرمایا میری گھر والیوں نبینا صحابیاں دا پیے پردہ کر گھنو حیران تھی گئیاں آکھن لگیاں حضرت او تو سنو ویکھ نہیں سکدا پردے کرن دی کیا ضرورت قال النبی صلی اللہ علیہ وسلم افلا تبصرانی آپ نے فرمایا وہ نبی نہ ہے تو ویکھ نہیں سکدا تساں تے ویکھ سکدیاں ہی وے جویں مرد واسطے مسئلہ ہے غیر محرم بندے نو دیکھنا حرام ہے عورت واسطے بھی مسئلہ ہے غیر محرم مرد دا چہرہ ویکھنا جسم ویکھنا حرام ہے او ہن سبق دے ہن ترے گلاں یاد رکھنیاں عورت دے نا دا پردہ ایک عورت دی آواز دا پردہ دو عورت دے جسم دا پردہ ترے گڈو سارے علاقے گھراں دی چار دیواریاں ہی کو نہیں پردہ کتھوں ہو سی او سبق دے آپ صلی اللہ علیہ وسلم فرمائے جیری عورت خامہ دی اجازت تو بغیر گھر دوبار قدم رکھے دیئے جتنے تونی گھر دے اندر واپس نہ آوے اللہ دے سارے فرشتے اسے لعنتاں کرے دے رہنے قال النبی صلی اللہ علیہ وسلم ان المرأة اذا استاطرت فمرت بالمجلس فہی زانیہ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے جیری عورت خوشبو لا کے کپڑیاں تے خوشبو لا کے جسم تے باہر نکل دیئے اگر کوئی پرے
بندے بیٹھے ہوئے رستے وچ عورت نالوں گزریے جسم تے کپڑا دی خوشبو لگی ہوئی اس عورت دی خوشبو پرے مردہ سنگ گھتی فہیا زانیہ من کیویں کراں اپنی خوشبو پرے مردہ نو سگھاون والی بی بی اللہ دے دفتر وچ برا کم کرن والی لکھی ویسی عورت دی خوشبو پرے بندے توڑی نہ ونجے ہن حالات ان چہرے کھلے ہوئے دکاناں تے شاپنگ تھی دی پئی ہے پرواہ نہیں رحمت کتھوں آوے تریجا پارا سورت دنا سورت آل عمران اتھوں میں سبق شروع کیتا آئی اِذْ قَالَتِ امْرَأَتُ عِمْرَانَ حضرت عمران دی گھر والیاں کھڑ لگی نہ کوئی نہیں اللہ قرآن پاک وچ کسی عورت دا نام نہیں چاہیا سوائے حضرت مریم دے بی بی آکھن لگی رب انی نظرت لک ما فی بطنی محررا اے میرے پروردگار میرے پیٹ وچ جیڑی بھی اولاد ہے اللہ تیرے دین دی خدمت واسطے آزاد ہو سی اللہ میں منت تیرے نا دی منے دی پیاں قبول کر میری اولاد تیرے گھر دی خدمت کرے سی دنیا دا غم نہ کروے ساں تے اللہ دی ولیہ نے منت منی اللہ کریم دے نا دی انی نظرت لک اے ولیہ دا عقیدہ نظر ہوئے نیاز ہوئے منت منوتی ہوئے تے اللہ کریم دے نا دی اے معمولی مسئلہ نہیں قال النبی صلی اللہ علیہ وسلم میں لکھا ہے مر رجلان علی قریہ آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے نے پچھلی امتاں وچ دو بندے پردیسی ویندے پیان سفر وچ چلدے چلدے ایک بستی دے کولوں گزرے گراں جنوں سڑے دے او پنڈ بستی والا انہاں نوں روک چھوڑا سا اگوں تے نے ونجن لے دے سارے دربار تے میلہ لگا ہوئے ہے تے میلے علی دیوار جرا بندہ ہی تو گزرے جتنے دنی دربار دے نا دی منت منوتی نظر نیاز نہ دے بے اساں اگے نئے منجن لے دے ہوندے تو سا دربار دے نا دی منت منوتی چلے ہو نظر و نیاز چلے ہو اساں تو نو چھوڑ دے وڑے تو سا ہی دربار دی منت منوتی نہ دیتی نہ کوئی شے اساں تو نو قتل کر چھوڑ لے آپ صلی اللہ علیہ وسلم فرمیندے ایک مسافر کھڑ لگا لیسا عندی شیئن حدیث لفظ سنا ہے بستی والے ہو میں نو بنجن دے ہو میرے کل کوئی شے نہیں غریب مسکین بندہ بستی والے کھڑ لگے قریب ولو زبابا ایک مکھی چا پکڑ حدیث لفظ مکھی چا پکڑ مکھی مار کے دربار دے نا تے نظر و نیاز چلے اسا تینو چھوڑ دے وڑے آپ صلی اللہ علیہ وسلم فرمے دینا بندے نے جان بچاون واسطے ایک مکھی چا پکڑیے کیا قیمت ہے مکھی دی بے قیمت شے مکھی پکڑ کے مار کے دربار دینا دی منت منوتی چلی تیس چڑھاوا چڑھایا اس نظر و نیاز دربار دینا تے چلی تیس فخلو سبیلا وسیانوں چھوڑ دیتا تو چلا وانیا تینوں کچھ بھی نہیں آکھ دے تجھے مسافر نو آکھن لگے تیرے کل کوئی شے نہیں تو ہی مکھی چا پکڑ مار کے دربار دینا تے نظر و نیاز چلے تینوں بھی ایسا چھوڑ دے وڑے روچا بندہ کھنگام صلی اللہ علیہ وسلم فرمے دینا او بستی والے ہو جان دے ٹکڑے کرا سکدا ایک مکھی بھی اللہ تو بغیر کہہ دینا دی منت منوتی نہ دے سا انہاں کہتے نو پتہ ہے کہ نہیں ایسا قتل کر چھوڑنے پردیسیہ کھنگا بستی والے ہو جان قیمتی نہیں ایمان قیمتی ہے حدیث پاک دے لفظ قتلو ہو بستی والوں قتل کر چھوڑا ٹکڑے ٹکڑے کر لیتے تاجدار دو عالم صلی
صلی اللہ علیہ وسلم فرمیندے نا جڑا بندہ مکھی دے کے دربار دے نا تے منت منوتی نظر و نیاز جان بچا کے نکل گیا ہائی آخر ہی مار موت آونی اس جس ویلے موت آئی شرک دے اوتے موت آئی داخل النار جہنم دا بالن بن گیا ہمیشہ واسطے تے جڑے بندے نے جان دے ٹکڑے کروین ایک مکھی بھی اللہ تو بغیر کہندے نا تے منت منوتی نہیں دتی شہید تھی من تو بعد دخل الجنہ جنت دا وارث بن گیا یہ معمولی مسئلہ نہیں ہن سارے اللہ دا نام اونچا چوے چاہے منت منوتی نظر نیاز عبادت صرف کہندے نا دی ولیہ بی بی آنکھن لگی انی نظر تو لگا معافی بطنی محررہ اللہ دے دین دی خدمت کرے سی میری اولاد جری بھی ہوئی اللہ دے گھر دی خدمت دی جو سی اللہ اے میری منت منوتی قبول چکر انکا انت السمیع العلیم اللہ ہر کہہ دیا دعاواں دے پکارا سنن والا بھی تُویں ساری کائنات دی مخلوق ہر ہر حال جانن والا بھی تُویں اور خیال امام رازی دی گل سنا میں تھانوں ساری امام بھیڑا سنے لو امام رازی رحمت اللہ علیہ لکھے تفسیر کبیر دی پہلی جلد وچ حضرت عیسیٰ علیہ السلام دے پین رستے وچ ایک قبر دے قریب تو گزرے اللہ نے قدرت دا نمونہ بھی کھایا قبر والے تے سخت قسم دا عذاب نازل پیا تھیندا ہائی اور یہ مسئلہ یاد رکھا ہے تساں دوست بھی ساری ماما بھیڑا بھی موت تو بعد عذاب ہوئے یا ثواب ہوئے موت تو بعد سوال و جواب ہوئے اے عالم غیب دا معاملہ ہے موت تو بعد علی حالات دا پتہ دنیا دے بندہ نو نہیں چل سکدا ہاں اللہ کریم چاہے کوئی قدرت دا نمونہ دنیا دے بندہ نو بھی کھاونا چاہے تا اللہ قادر ہے ورنہ موت تو بعد کوئی پتہ نہیں کہ حالات پہ گزر دے مردے نہ اللہ نظارہ کرایا قبر والے دے عذاب نازل پیا تھی گاہی عیسیٰ علیہ السلام پریشان تھی کہ چلے گئے ترے نہارہ تو بعد واپس ہیں اللہ قدرت نمونہ بھی کھایا قبر والے دے اللہ دی رحمت نازل تھی دی پئی کمال ہے اللہ اکبر عیسیٰ علیہ السلام نے 2 رکعت نفلی نماز پڑھی سلام تو بعد دعا منگی اللہ گل سمجھ نہیں آئی ترے نہارہ پہلے گزرا تیرا عذاب پیا اتردا ہائی ترے نہارہ بعد واپس ورنا تیری رحمت کی میں نازل تھی دی پئیے اللہ فرمایا عیسیٰ علیہ السلام میرے پیارے پیغمبر ایک قبر والا بڑا گناہگار آئی جس ویلے فوت تھی من لگا ایدے گھر دے اندر اولاد تھی منا لی آئی بچہ یا بچی ہونا لائی ایدے فوت تھی من تو بعد ایدہ عذاب کے اندر پکڑا گیا گناہگار جو ہے ایدی موت تو بعد گھر دے اندر بچہ پیدا تھی اس بچہ یتیم ہے ابے نو ویکھ بھی نہیں سکا بچے نو پیار نال بلاؤ بیٹا بہ جاؤ میں نو ویکھو کئی تا یتیم بال اپنے ابے نو ویکھ ہی کھندے نو یہ ایسا یتیم ہے ابے نو ویکھ بھی نہیں سکا جیرے ویلے بچے دی عمر 4.5 سال تھئی بیوہ اماں نے یتیم پتر دا ہاتھ پکڑے استاد جی دے کل گھن کے گئیے استاد جی بچہ یتیم ہے ابے نو ویکھ ہی نہیں سکا میں تواڈے کل گھن کے آئیاں میرے پتر نو یتیم نو اللہ دا نام سکھاؤ اے دیندار ماں استاد جی نے یتیم بالوں سامنے بلایا ہے فرمایا بیٹا پڑھ بسم اللہ الرحمن الرحیم
یتیم بچے نے اپنی مٹھڑی زبان نال پڑھے بسم اللہ الرحمن الرحیم. اللہ فرمایا حضرت عیسیٰ علیہ السلام جس ویلے یتیم بچے زمین دے اتے بسم اللہ شریف پڑھی میں اللہ نو حیا آ گیا. جاندہ یتیم بچہ زمین دے اتے میڈا نا گھندا پیا ہے ان دے ابے نو زمین دے تلے عذاب کیوں دے وہاں. ایک باری یتیم بچے بسم اللہ شریف پڑھی میں گناہگار ابے تو ہمیشہ واسطے عذاب ہٹا چھوڑا. بچی قرآن پاک مکمل کیتا ہے. ایک باری اس بچے بسم اللہ پڑھی ہے تے ابے تو اللہ عذاب ہٹا چھوڑا. تے جیری بچی نسانہ درجنہ دفعہ بسم اللہ شریف پڑھ دی رہی ہے اون دے والدین دا مقام کے اسی اے جذبہ ہے. ہن ساڈیاں ماما بھیڑاں دی ابے دی چاچے مامے دی کوشش ہے دنیا دار پتر بن ونجے بھاویں دین نہ رہے. پچھلے مہینے میرا بیان ہے اٹک. ایک عالم نے میرے بیان تو پہلے یہ گل تقریری سنائی میں نال سٹیج تے بیٹھا ہوں گل غور نال سنو. وہ عالم صاحب آکھن لگے بھئی ایک جہلم دا میرا دوست ہے اون جہلم والے دوست میں نو یہ گل سنائیے کہ میں سفر دا تھکا تروٹا ہویا سردیاں بھی ہن گھر دے اندر آیا ہاتھ شاہ دھوتن روٹی کھا دیے تے بستر چ وڑ گیا. میری بچی میں نو آکھن لگی ابو وہ عالمہ ہے بچی ابو نماز تو پڑھوا چا عشاء دی. میں کہ میرے کو نہیں پڑھی دی کون ٹھنڈے پانی نال وضو کرے. بچی رو کے آکھن لگی ابو تواڈے آمن دا جو پتہ لگے نا فون تے رات آندے پئے میں 8 بجے دا پانی تواڈے وضو واسطے گرم کر کے بیٹھی ہوئی ہوں. آدھا مینوں بڑا شرم تے حیا آیا ہے. بستر میں سٹا ہی پاسے اٹھا اسے گرم پانی نال وضو کیتے نماز میں پڑھیے. پہلے تو میں نمازاں پڑھ دی ہم تے نامی پڑھدا اللہ دی قسم ہے اس گرم پانی بچی گرم کیتا جے ویلے میں وضو کیتا نماز پڑھی اس تو بعد اللہ دی قسم ہے اج تک میری کوئی نماز قضا نہیں ہوئی. بچیاں دیندار ہوئیں تو یہ نتیجے نکل دے ہوئیں. اے دیندار بی بی آکھن لگی فتقبل منی انک انت السمیع العلیم. اللہ تو میری منت منوتی قبول کر. میرا بچہ جیرا بھی ہویا اللہ دے گھر دی خدمت کرے سی دنیا دے کم تو آزاد ہو سی. وسعتها قالت رب إني وسعتها أنثى. اللہ دی قدرت جرے ویلے ٹائم اللہ دی طرفوں پورا تھیا بچی پیدا تھی گئی. اللہ دی ولیہ دا خیال آئی میرا پتر پیدا تھی سی اللہ دے گھر بیت المقدس دا خادم بن سی. یہ تو بچی پیدا تھی گئی ہے تے منت بھی میں مننی ہوئی اللہ دی رضا واسطے. دوستو جھگڑا ختم زندہ ولیہ ہے پیڑ دے اندر بچی ہے لیکن زندہ ولیہ نو پیڑ دے حال دا پتہ نہیں. مویا کو ہر شے دا کیویں پتہ ہے زندہ ولیہ پیڑ دا حال نہیں جان دی مردہ قبر دے اتے کھلوون والے دا حال کیویں جان سکدا ہے. قرآن پاک دے لفظ 7واں پارہ سورت دا نام سورت جگہ وہ نکلے گی. دیکھو میں حافظی کو نا اللہ دی شان ہے. دیکھو جھائی وہ نکلے جی پڑھنا چاہتا ہوں وہاں میں ڈالنا. فرمایا وَعِندَهُ مَفَاتِحُ الْغَيْبِ لَا يَعْلَمُهَا إِلَّا هُوَ. آیت نمبر 59. غیب دیاں چابیاں صرف اللہ دے کول ہن. غیب دی چابیاں نو اللہ تو بغیر کوئی نہیں جاندا. 20ویں سپارے دا حوالہ لکھے نا بڑا آسان. پہلا صفحہ 20واں پارہ سورۃ النمل. فرمایا کل اعلان کرو میرے حبیب صلی اللہ علیہ وسلم کہ لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ
وچ جتنی مخلوق ہے وہ بھی غیب نہیں جان دی، زمین والی مخلوق بھی عالم الغیب نہیں، جنوں میں فرشتوں میں انسانوں میں مخلوق غیب نہیں جان دی۔ اگر غیب نو جاندا ہے تا الا اللہ دا نام چوٹا سارے اچھی آواز نال عالم الغیب صرف کون ہے؟ ڈھلا نہیں، فرشتے تا لکھ سن، دل دہات فرشتے نہیں جان دے۔ تو اللہ دا نام چاونے تا فرشتے لکھ سن تے اللہ نجات دا انشاءاللہ ذریعہ بنے سی۔ عالم الغیب صرف کون ہے؟ عالم الغیب صرف کون ہے؟ بال پھٹ گیا ہے، عامل تو بندہ چلا گیا ہے، اکھے جی یہ کتنی فیس ہے؟ 10,000 روپیہ۔ اکھے میں عمل کرے نا جنہ تو پوچھ کے دسے نا تیرا پتر کتھاں گیا ہے؟ جنہ نو عالم الغیب سمجھن والا عامل جھوٹا قرآن دا منکر، کوئی جن کوئی فرشتہ کوئی انسان غیب نہیں جاندا، عالم الغیب الا اللہ، وما یشعرون ایان یبعثون۔ اللہ دا قرآن تو دسا جرے فوت تھی گئے قبروں دے اندر دفن کرائے او قبروں والے مردے بھی غیب جاننے کے نہیں۔ اللہ کریم نے فرمایا انہوں نے اپنا پتہ بھی نہیں، سانو زندہ کر کے کس ویلے قبروں جو اٹھایا ویسی۔ ساڑھے دادا استاد حضرت شیخ القرآن مولانا غلام اللہ خان رحمت اللہ علیہ اسی آیت کی تلاوت کر کے فرمینے انہیں موت تو بعد قبر والے نوں اپنی جان دا پتہ نہیں تا سارے جہان دا بھی کوئی پتہ نہیں۔ زندہ ولیہ نو پتہ نہیں میرے پیٹ وچ کیڑی شے ہے، مویا نو کی میں ہر شے دا پتہ ہے۔ رب العالمین دا قرآن پاک اللہ تیرے سمجھاؤن دے انداز تو قربان ونیا۔ اے سورۃ آل عمران فرمایا واللہ عالم بما وضعت، ولیہ بی بی نو کہہ رہا پتہ ہی میں دی تھی دی کتنی اچھی شان بڑھائیے۔ وَلَيْسَ الذَّكَرُ كَالْأُنثَىٰ، بی بی ولیہ بچہ چاندی ہے، میں اللہ نے بچی دیتی جراؤں دی خواہش اللہ بچہ ہے، بچی دی شان دا مقابلہ نہیں کر سکتا جری میں دیتی ہے۔ وَإِنِّي سَمَّيْتُهَا مَرْيَمْ، ولیہ کھن لگی میں اپنی بچی دا نام مریم رکھا ہے۔ مریم دا مانا اللہ دی عبادتاں کرن والی۔ ہوں ایک مشورہ ہی سن گھنو سارے دو ساری ماما بھیڑا سنن، اے نیٹ تو دیکھ کے تے فیس بکاں تو دیکھ کے تے ٹی وی دے ڈرامے سن کے اولاد دا نام نہیں رکھنا، اولاد دا نام رکھنے علماء دے مشورے نال ننو بیان کرے دے شرم آدھے۔ اگر جی قرآن پاک جی ویکھا سے قرآن پاک جی نہ آیا پی آئی جہنم دا بندے نے وہ نا چا بچی دا رکھا ہے، ان جہنم والا نا رکھا ہے جی قرآن جی ویکھا سے قرآن جو ویکھنے تو سا عالم ہو، عالم نہ تا مشورہ کرو بس نام پہ رکھیں دے کو مشورہ کرے۔ لہاڑے قیامت دے سدا ویسی والد نال آپ نے فرمایا نا چنگا رکھا کرو۔ مریم دا مانا اللہ دی عبادتاں کرن والی، انبیاء علیہ السلام دی گھر والیاں دے نام، آپ صلی اللہ علیہ وسلم دی بیویاں لے نام، آپ صلی اللہ علیہ وسلم دی 4 بیٹیاں والے نام، حضرت زینب، حضرت رقیہ، ام کلثوم بی بی فاطمہ، صحابیات مسلمان بیبیاں دا نام بندہ رکھے جدا مانا تا چنگا ہوئے۔ وَإِنِّي أُعِيذُهَا بِكَ وَذُرِّيَّتَهَا مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ۔ اما ولیہ کھن لگی اے جری بچی میری پیدا تھئیے اس نو اللہ دی پناہ وجنے دی پیاں، اگر ہی بچی دی کوئی اولاد ہوئی اس نو بھی اللہ دی پناہ وجنے دی پیاں۔ اللہ میری بچی مریم نو اگر ہی دی کوئی اولاد ہوئی اس نو شیطان مردود تو بچا کے رکھے۔ مسئلہ سمجھ آ گیا؟
شادی تھئیے گبرو تے دولا دے ہاتھ وچ کلہاڑی تے تلوار چلی تھی نے اکھے جنہ تو بچایا ہویا سے ہاتھ وچ کالا کڑا پا چھوڑا مصیبتوں تو بچائی ودے کروڑ روپے دا محل بنایا ہے سالن پکاون والی ہانڈی الٹی لٹکائی ہوئی ہے نظر باتو بچے سی 50 لاکھ دی گڈی خریدی نال پرانی جتی لڑکا چھوڑی کالا کپڑا لڑکا چھوڑ ایکسیڈنٹ تو بجے اس سے دنا شرک ہے 22 سپارہ یہ 29 سپارہ سورت دنا سورت الجن فرمایا اعلان کرو میرے میٹھے مدنی کریم صلی اللہ علیہ وسلم آیت نمبر 22 سامنے قل انی لن یجیرنی من اللہ احد ولن نجد من دونہ ملتحدا یہ میرے سامنے حوالہ ہے میرے محبوب صلی اللہ علیہ وسلم فرما لے ہو اللہ تو بغیر میں آمنہ دلال نو کوئی بھی پناہ نہیں دے سکتا اللہ دنا چاہو چاہ پناہ دے منالا صرف کون ہے آدھے چھوٹا جتنا تو میں قصہ سنائے وچو چند مسئلے سنائے اللہ عمل دی توفیق عطا فرماوے